محبت کے یوں جس نے دریا بہائے، ایک پاس و ظلم ہے دوسرے پاس محبت ہے، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سار لینے آئے۔ آئی میرے مصطفیٰ دا اخلاق سن توجہ نہ ذرا، محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سار لینے آئے، یہ بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، میرے آقا نے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، خوشی اپنی غیروں کے غم میں بلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ، ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله، اللهم صل على محمد وبارك وسلم وبارك وسلم وصل عليه، أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم
اللہ الرحمن الرحیم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عظیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی مقدس ذات واسطے انگن لا تعداد درود و سلام امام الاولین والآخرین شفیع المذنبین رحمتا للعالمین آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے مختصر حمد و ثنا تو بعد اللہ سبحانہ و تعالی میرا اور تسا احباب دا آنا اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ اللہ سبحانہ و تعالی نے قرآن مجید دے اندر آقا علیہ السلام دے اخلاق دا بہت ہی اعلیٰ شاندار تذکرہ فرمایا ہے۔ جس طرح آقا علیہ السلام دی ذات نال محبت ایمان دا حصہ ہے، اسی طرح آقا علیہ السلام دی بات نال محبت پیار بھی ایمان دا حصہ ہے۔ میرے بھائیو، آقا علیہ السلام نے فرمایا ایک بندہ ایسا ہے جیڑا دن نو روزہ رکھدا ہے، رات نو نماز پڑھدا ہے، روزانہ ہی روزہ رکھن والا اور رات نو ساری رات نفل و نوافل ادا کرنے والا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ایک ایسا بندہ ہے جدا اخلاق اچھا ہے، گفتگو دا انداز اچھا ہے، بڑی مٹھی تے نرم آواز ہے، بڑے پیار دے لہجے نال، محبت دے نال، انس دے نال، عقیدت دے نال کسے نو پکاردا ہے، اچھے اخلاق دا مالک ہے۔ آقا علیہ السلام نے فرمایا اے بندہ اپنے اخلاق دی وجہ تو اس بندے دے اجر و ثواب دے برابر پہنچاندا ہے جیڑا دن نو روزہ رکھدا ہے تے رات نو قیام کردا ہے، کدی روزہ ترک نہیں کردا، ہمیشہ رات نو نفل و نوافل ادا کرنے والا۔
اے دے مقام تک اے بندہ اچھے اخلاق والا پہنچاندہ ہے۔ آؤ میرے بھائیو، زندگی گزار دے ہویا، زندگی اندر انسان تے مشکلات بھی آندیاں نے، بندے تے پریشانیاں آندیاں نے، زندگی گزار دے ہویا حالات ٹائٹ بھی ہو جاندے نے، زندگی گزار دے ہویا اچھے دوستاں نال واہ پہچاندہ ہے، بریاں نال بھی واہ پہچاندہ ہے، کدی غم آیا، کدی خوشی آئی، کدی ازمائش آئی، کدی اپنے گناہاں دی پکڑ آئی، ان سارے حالات دے اندر انسان اپنا اخلاق اچھا رکھے، پیار نال، محبت نال، الفت نال زندگی بسر کرے، اخلاق اچھا ہوئے گا۔ آقا علیہ السلام نے فرمایا قیامت والا دن ہوئے گا، ایک پاسے بندے دیاں بڑیاں بڑیاں نیکیاں، بڑیاں بڑیاں نمازاں، روزے، حج، زکوٰۃ، اور ایک پاسے دا اخلاق رکھیا جائے گا۔ اے دے اخلاق دا وزن ان نیکیاں نالوں زیادہ ہوئے گا۔ توجہ فرمانا، آمینہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر دے اندر ایک آن والا آیا، انہیں آ کے دروازہ کھٹکھٹایا۔ اماں جی عائشہ طیبہ مطہرہ رضی اللہ تعالی عنہا نے پوچھا کون ہے؟ انہیں اپنا تعارف کرایا، میں فلاں بندہ۔ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا پوچھ دیا نے کی کم کی مسئلہ ہے، کیوں آئے جے، کی معاملہ ہے؟ میں ایک مسئلہ پوچھنا چاہنا۔ اماں جی عائشہ فرمان دیا نے پوچھو۔ اے کہن لگے اماں جی تسی اے دسو آقا علیہ السلام دا اخلاق کس طرح دا ہے؟ اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا نے بڑا ہی پیارا جواب دیتا۔ آپ فرمان دیا نے سوال کرنے والے اے دسنا کیا تو اللہ ذوالجلال دے قرآن نو نہیں پڑھ دا؟ جی میں قرآن پڑھنا۔ اماں جی فرمان دیا نے پوچھن والیا آقا علیہ السلام دا اخلاق اللہ ذوالجلال نے سارا ہی قرآن بنا دیتا ہے۔ فرمایا کانا، اماں جی عائشہ فرمان دیا نے کانا خلقہ القرآن، آقا علیہ السلام دا اخلاق قرآن سارا ہی پڑھیا پہ ہے۔ اور اللہ ذوالجلال نے بڑے پیارے انداز دے اندر اعلان فرمایا ہے۔ اللہ فرمان دے نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ واستغفر لهم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين۔ اللہ ذوالجلال نے فرمایا سونیا توڑے دل نو میں اینا نرم بنایا ہے، اینا اچھا اخلاق عطا فرمایا ہے، توڑے اندر اینی زیادہ میں نرمی رکھی ہے۔ اگر کوئی توانو گالیاں دین دے تے تسی بدلہ نہیں لین دے، اگر توانو کوئی مندہ بول دائے تے دے وزندر جواب نہیں دین دے۔ سونیا محبوبہ توڑے تے کوئی ظلم کر دائے، توڑے تے کوئی زیادتیاں کر دائے، سونیا تسی انتقام
لین وال نہیں آندے اللہ ذوالجلال نے فرمایا سونے میں تواڈے دل نوں اتنا نرم بنایا ہے اتنا آلہ بنایا ہے اتنا نرمی والا بنایا ہے اگر میں نرم نہ بنایا ہوندا تے صحابہ تواڈے سامنے کوئی بھی نہ ہوندا نرمی دے اندر بڑیاں برکتاں رب نے رکھیاں نے اخلاق اچھا بناؤ نا اپنا اخلاق اچھا کرو نا آقا علیہ السلام فرماندے نے بہترین بندے دی نشانی میرے نبی فرماندے نے جیڑا اپنے کروالیاں واسطے اچھا انسان ہے اخلاق رکھنے والا کر جاندہ ہے بڑے پیارے انداز دے اندر بڑے اعلیٰ اخلاق نال جاندہ ہے کر جا کے غصے نال گفتگو نہیں کردا کر جا کے گالی گلوچ نہیں کردا اپنی زوجہ محترمہ دے سامنے پیار نہ گلاں کردا ہے فرمایا سارے نالوں اچھے اخلاقوں والا میں آپ نے فرمایا بہترین انسان ہوئے جیڑا اپنے گھر والے واسطے اخلاق لے کے آوندا ہے آؤ میرے بھائیو توجہ فرمانا اماں جی عائشہ طیبہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے اللہ دے نبی جی آج میں ایک گل پوچھنا چاہنی ہوں آپ نے فرمایا عائشہ پوچھ کی پوچھنا چاہنی ہے اللہ دے نبی جی بڑے بڑے معاملے تواڈے تے آئے او بھی وقت آئے جدوں مکے والیاں نے برا کھیا او بھی ٹائم آئے جدوں تانوں پتھر مارے گئے او بھی ٹائم گزریا جدوں اوجریاں سٹیاں گئیاں اللہ دے نبی جی زندگی دا کوئی ایسا دن دسو نا جیڑا سب نالوں مشکل ہوئے سب نالوں کٹھن دن ہوئے اللہ دے نبی فرماندے نے عائشہ ایک دن مینوں یاد ہے جیڑا زندگی دا مشکل ترین دن ہے اس تو بڑا مشکل دن میں نہیں ویکھے اماں جی پوچھ دیا نے سونے آؤ کیڑا دینے اللہ دے نبی فرمان دینے جدوں میں طائف اندر گیا توجہ فرمانا ذرا آقا علیہ السلام فرمان دینے میں طائف اندر گیا نا میں لوگاں نو آکھیا قولو لا الہ الا اللہ لوگاں نے مینوں پتھر مارنا شروع کیتے انہاں زیادہ پتھر مارے آپ فرمان دینے میں لہو لوہان ہو گیا میری جتی لہو دے نال میرے پیراں نال چمڑ گئی انہاں زیادہ میں زخمی ہویا پتھر مار مار کے مینوں علاقے چوں کر دیتا اماں جی عائشہ نو آقا فرما رہے نے دنیا دا زندگی دا سب تو مشکل دن میرا طائف والا دینے آقا علیہ السلام بار آئے نا ظلم دی حالت دے اندر میرے پیغمبر بار آئے طائف شہر چوں بار نکلے آپ زخمی حالت دے اندر ایک باغ دے اندر ٹھہرے نا ایک باغ دے اندر ٹھہرن دے بعد اللہ دے نبی دے نال حضرت زید رضی اللہ تعالی عنہ نے میرے نبی غم دی حالت دے اندر پریشانی دی حالت دے اندر افسردہ حالت دی اندر بیٹھے نے آسمان تو فرشتہ آیا سونیا جے تسی حکم کرو ایک پل لگ دائے ساری بستی نو اس سارے لوکاں نو دونوں پہاڑاں دے اندر کچل کے رکھ دیواں انہاں ظلم کیتا انی زیادتی کیتی تواڈے نال تے میرے آقا فرماندے نے آن والے دسنا اللہ نے بھیجیا یا اپنی مرضی نال آیا ہے آپ بھی آئے یا کہ اللہ دا آرڈر ہے نہیں آقا آیا تے اپنی مرضی نال ایک پاسے پتھر پہ رہے نے ظلم و زیادتی علاقے چوں کر دیتا اللہ دے نبی نے جس ویلے گل سنی آپ فرماندے نے ہاتھ چک لے اللہم اہد قومی فإنہم لا یعلمون اللہ سونے جان دے نہیں نبی دی قدر نو پہچان دے نہیں اللہ میں دعا کرنا انہاں نو ہدایت عطا فرما ایک پاسے پتھر پہ رہے نے ظلم ہو رہے ہے زیادتی ہو رہی ہے دوجے پاسے انہاں دی ہدایت دیاں دعاواں کیتیاں جا رہی ہیں آئی اخلاق ساڈا حال کیے ایک وری بندہ منہ وٹ کے جائے نا تے سی نے جا کم کر میں تیرے کو لے کے کھانا
میں نہ تیرے نہ بولاں گا تے میرا کوئی زندگی دا سفر رک دے. ایتھوں تک اللہ معاف فرمائے رشتہ داراں نال، برادری نال، سکے پراواں نال، تایا چاچیاں مامیاں نال ساڈا سلوک ہی ہے. چھوٹی جی گل، بہت ساریاں لڑائیاں جھگڑے، وہ میرے کو رشتہ لین آیا میں نہیں دیتا، انہیں بولنا چھڑ دیتا. میں رشتہ منگیا انہیں نہیں دیتا، میں نہیں بولتا. ادھر دیکھو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی بارے اگر مسلمان حب رسول ہے، اگر دل دے اندر اسلام نال محبت ہے تے اللہ پھر کہہ رہے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. اللہ فرماند میں اپنے نبی نو حریص بنا کے بھیجیا، لالچی بنا کے بھیجیا. کس چیز دا لالچ ہے؟ اللہ کوئی بندہ مسلمان ہو جائے، دنیا دا لالچ نہیں، پیسے دی تما نہیں، چدراہٹ دی لالچ تما نہیں، دین اسلام دی لالچ. اللہ بندہ مسلمان ہو جائے، دین ادھروں پتھر پیرے نے محبت کے یوں جس نے دریا بہائے. ایک پاسو ظلم ہے، دوسرے پاسے محبت ہے. محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سار لینے آئے. آئی میرے مصطفیٰ دا اخلاق سن توجہ نہ ذرا. محبت کے یوں جس نے دریا بہائے، دل ان کا بچھینا جو سار لینے آئے. یہ بندہ نوازی کے جوہر دکھائے، خود کھا کے جو اور جواہر لٹائے. خوشی اپنی غیروں کے غم میں بلا دی. میرے آقا نے خوشی اپنی غیروں کے غم میں بلا دی. خوشی اپنی غیروں کے غم میں بلا دی. دیا درد جس نے اسے بھی دعا دی. اللہ فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عظیم. آئی میرے آقا دا اخلاق، آپ دا کردار. آپ تشریف فرمانے، صحابہ بیٹھے نے، باروں ایک بندہ آیا، میرے آقا مسجد نبوی چ بیٹھے نے. اللہ سب نو زیارہ نصیب فرمائے. مسجد چ بیٹھے نے، صحابہ بھی بیٹھے نے، تے آ کے نا سین دے اندر بہ گیا. صحابہ ویندے نے تے بہ کے تے پیشاب کرن لگ پیندا ہے. صحابہ دوڑے، میرے آقا نے فرمایا رک جاؤ، انہوں کچھ کہنا، انہوں کچھ نہیں کہنا. ساڑھے ورگا ہوندہ نا، جاندہ ہی پانسا چپیڑا ماردہ، انہوں شرم نہیں ہوندی. مسجد وچ تو پیشاب کرنا پہ. لیکن میرے آقا دا اخلاق ویکھو نا،
میرے آقا نے فرمایا صحابہ رک جاؤ، رک گئے۔ فرمایا انہوں پیشاب کر لین دیو، انہوں روکنا نہیں۔ جس ویلے پیشاب کر لیا اٹھ پیا تے جان لگا میرے آقا علیہ السلام فرمان دینے ایوہ الرجل، اے بندے گل سن ذرا۔ آیا اللہ دے نبی فرمان دینے اللہ دے بندے اے مسجد عبادت والی جگہ ہے، ایتھے پیشاب نہیں کریدا، اے پاک جگہ ہوندی ہے۔ آندھا اچھا تے میرے آقا فرما دینے صحابہ پانی لے کے آؤ نا، جتھے نے پیشاب کیتا ہے ایتھے پانی بہا دیو، اللہ جگہ نو پاک فرما دے گا۔ آئی اخلاق ساڑھے نا ماشاءاللہ حالات اس قسم دے بن چکے نے۔ بھائیو اپنے اندر نرمی پیدا کرو، نرمی پیدا کرو۔ جنہ اپنے آپ نو نرم بناؤ گے اللہ انہیں عزت عطا فرمائے گا۔ چھوٹی چھوٹی غلطوں گالی گلوچ لڑائی جھگڑا چھوڑ دیو، غور کرنا ذرا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم مکے دی سرزمین دے اندر نے تے مکے دے اندر ایک حکیم آیا، طبیب آیا تے مکے والے کٹھے ہو کے تے اس حکیم دے کول چلے جاندے نے۔ ایدہ نام زماد، اس زماد دا نام بہت وڈا حکیم ہے تے مکے والے کیا لگے اے زماد مسئلہ بن گیا ہے، ساڑھے اندر ایک بڑا نوجوان خوبصورت ہے، حسین و جمیل ہے، لیکن معاذ اللہ پاگل ہو گیا ہے، او دا دماغ پھر گیا ہے، تیسی چاہنے علاج کر دینا۔ زماد کہن لگا منو دے متھے لاؤنا، اس طرح لب دیاں آمینہ دلال بیت اللہ دے اندر تشریف فرمانے۔ اس زماد آیا کہ میرے آقا علیہ السلام دے کول بے جاندہ ہے، آکے آندہ اے محمد صلی اللہ علیہ وسلم منو مکے والے آنے دسے آئے اے تو پاگل ہو گیا معاذ اللہ، تو بہکیاں گلاں کرنا ہے، تیرا دماغ پھر گیا ہے۔ اللہ دے نبی فرمان دینے پھر کی کہنا چاہنا ہے؟ آندہ میں توڑا علاج کرنا چاہنا ہے۔ اللہ دے نبی انہیں عظیم نبی انہیں آلہ نبی نے میرے آقا علیہ السلام نے گل دا غصہ نہیں کیتا، آپ نے بڑے پیار نال محبت نہ فرمایا زماد تو طبیب حکیم ہے، تو میرا علاج کرنے واسطے آیا ہے، لیکن پہلے گل سن لینا، پہلے میری بیماری تے پوچھ لے مینوں بیماری کی ہے۔ جدوں بندہ ڈاکٹر کول جاندا ہے نا حکیم کول تے اپنی بیماری دسدا ہے، آ مسئلہ ہے آندہ گل صحیح ہے، تو اسی اپنی بیماری دسونا۔ میرے آقا علیہ السلام رحمت کائنات اپنی بیماری دسن لگے نے۔ میرے آقا فرمان دینے زماد بیٹھ جا میں اپنی بیماری دسنا۔ زماد سامنے میرے آقا دینے سن پھر میری بیماری کیے۔ فرمان دینے الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله
آ میرے آقا نے بیماری دسی اس زماد سندا ہے تے اکھاں چوں سجاری روئی جا رہے ہیں میرے آقا ویندے نے آپ نے خطبہ ختم کیتا زماد آندا ہے واللہ اللہ دی قسم اے محمد اے بیماری ایک باری پھر سنا دے صلی اللہ آقا دوبارہ پڑھ دینے الحمدللہ نحمدہ میرے آقا پڑھ دے جا رہے نے جس ویلے خطبہ ختم ہویا آپ فرمان دینے زماد بیماری سن لئیے تے زماد اندہ اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسول کلمہ پڑھیا تے فوراً مسلمان ہو گئے مکے والے آکے ملے زماد علاج کیتا ہے آندہ یار گالیا تسی مریض نو حکیم وال پیج دیتا ہے تسی مریض نو حکیم وال پیج دیتا ہے تے جدو آن کے کہنے لگا میں علاج کرنے ساڑھے ورگا آندہ پاگل تو تیرا باپ پاگل مینو پاگل آندہ نانا میرے بھائیو لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ اُسْوَةٌ حَسَنَةٌ اللہ دے نبی دی زندگی اسوہ حسنہ ہے اپناؤ اللہ اپنان دی توفیق نصیب فرمائے صلی اللہ علیہ وسلم آقا شاید کچھ بھی نہیں ایک گل نہ ایک یہودی نے سن لئی یہودی دا نام ہے زید انہیں گل سن لئی تے آکے کہنے لگا اے محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم میرے کول نا کھجورہ نے تے میں ویچنیاں نے جے پیسے نہیں ہے گے تو میں ادھار دے دینا میرے آقا علیہ السلام نے صحابی نو پیجیا ٹھیک ہے وعدہ طے کر لیا وعدہ مقرر ہو گیا تے آپ نے صحابی نو پیجیا کھجورہ لے کے آگئے جنہوں دینیاں سی دیتیاں چلا گیا بندہ اجے وعدے دا ٹائم آیا نہیں تے یہودی پہلے ہی آ گیا ٹائم آیا اجے ٹائم نہیں آیا یہ یہودی پہلے آ گیا میرے آقا مسجد نبی تشریف فرمانے تے یہ یہودی آ کے اندر اے محمد کہہ دیو صلی اللہ علیہ وسلم گالے آپ یو کھجورہ لیاں سی یا پیسے یا کھجورہ میرے آقا فرمان دینے زید اجے وعدہ آیا نہیں تے پہلا مطالبہ کرندہ تو حقدار اجے تے ٹائم نہیں آیا آندہ منو نہیں پتا تسی دینے نہیں کہ نہیں دینے منو ہونی چاہیے دینے پیسے ہونی دیو نا میرے آقا علیہ السلام فرمان دینے آج ٹائم نہیں آیا وعدے تے واپس کرانگے آندہ نہیں منو پیسے چاہی دینے یا کھجوران چاہی دیانے صحابہ تشریف فرمانے میرے آقا دے نال بدتمیز ہویا میرے آقا دے گوں بولنا شروع کر دیندہ ہے میرے آقا دے صحابہ آقا کلوں اجازت مانگ دینے سونے اجازت دیونا اس ظالم بیمان تھی گردن تن تو جدا کر دیئے انہوں نبی دے عدب دا پتہ نہیں احترام دا پتہ نہیں میرے آقا نے فرمایا صحابیو غصے اندر نہیں ہونا غصے اندر غصہ نہیں کرنا انہوں کر لین دیو جو کردہ ہے انہیں میرے آقا علیہ السلام دے گرے بانتوں پکڑیا میرے آقا دے گل دے اندر چادر پا لئی چادر پا کے وٹ چاڑنا شروع کر دیتے انہیں زیادہ وٹ چاڑے میرے آقا علیہ السلام دے گردن دے اندر صافے دا نشان بن گیا صحابان دے سونے ظالم نو سی قتل کر دئیے میرے آقا فرمان دے نانا میں رحمت بن کے آیا میں زحمت بن کے آیا کنی بڑی گستاخی ہے لیکن میرے نبی نو غصہ آیا ساڑھے کراج غلطی ہو جائے بیوی کولوں بچے کولوں غلطی ہو جائے سو گال کرنے ہیں
اور مارنے کٹنے ہیں۔ میرے آقا علیہ السلام نہ کار اندر بڑا ہی اچھا ماحول سی۔ آقا علیہ السلام ایک دن نہا کے نکلے تے اماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا آپ نے ویکھیا کہ اللہ دے رسول نہا کے آئے نے، آٹا کو لیا برتن تے آپ دی کانڈ تے سڑ دیتا۔ بندہ نہا کے آئے، بیوی ایہو جی حرکت کرے تے بندہ نو چڑھ غصہ جاندہ ہے، تیری جرت کہیں جو میں ہون نہا کے آیا۔ میرے آقا علیہ السلام نے آئے، اماں جی نے آٹا کو لیا تے لاک تے کانڈ تے سڑتا تے میرے آقا مسکرا پئے۔ آپ فرماندے نے عائشہ جے تو آٹا میرے تے سڑ دیتا ہے کوئی گل نہیں، میں محمد دوبارہ نہا لینا صلی اللہ علیہ وسلم۔ کتنا پیارا ماحول ہے۔ ایک وقت ایسا رات دا ٹائم ہے، میرے آقا فرماندے نے عائشہ دوڑ لائیے، اگے کون ننگ دا ہے؟ اللہ دے رسول لانے ہیں دوڑ۔ حضرت عائشہ تے اللہ دے رسول نے دوڑ لائی اندھیرے تے میرے آقا اگے ننگے فرمایا عائشہ میری دوڑ تیرے نالوں زیادہ رضی اللہ تعالی عنہا۔ جدوں آپ بڑھاپے چ پہنچے تے اماں جی عائشہ فرمانے حضور دوڑ لائیے، آپ نے فرمایا لا لینے ہیں۔ دوویں جی دوڑے اس کائنات دے اندر، اس تو حسین و جمیل جوڑی رب نے بنائی کوئی نہیں، اس تو اعلیٰ جوڑی رب نے بنائی تے نہ قیامت تک بنانی ہے۔ اللہ ساڑی اسمان دے درجات بلند فرما۔ آپ نے فرمایا لا لینے دوڑ لائی تے میرے آقا دا جسم وزنیے بوجھلے، بڑھاپا اثار نمودار نے، بڑھاپے دی حالت اندر جسم وزنیے تے اماں جی دی عائشہ دی عمر 16-17 سال ہے تے اماں جی عائشہ اگے ننگ گئیاں تے فرما دے حضور او پہلا بدلہ میں لے لیا چھے، پہلا بدلہ۔ آپ مسکرا پہ ہس پہ کر دے اندر اس قسم دا ماحول بناؤ جے کو ماڑا چنگا وعدہ کاٹا ہو بھی جاوے تے صبر کریا کرو۔ میرے آقا کو ایک بندہ آیا، آکے اندھا حضور کارالی بہت تنگ کر دیئے۔ میرے آقا نے فرمایا صبر کر جے تو آپ نے فرمایا ٹیڑی پسلی چونجے نو سدھی کریں گا ٹوٹ جائے گی، پر سدھی نہیں ہو سکتی، ٹوٹ جائے گی سدھی نہیں ہو سکتی۔ اللہ ساڑیاں ماما بہنوں ہدایت عطا فرمائے۔ میرے بھائیو میں دس رہا سی کہ آقا علیہ السلام کنے اعلیٰ اخلاق دے مالک نے۔ توجہ فرمانا ذرا، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دا بہت بڑا دشمن، آقا علیہ السلام دی جان دا پیاسا، میرے نبی دے صحابہ دا دشمن، میرے پیغمبر دا دشمن، یمن دا گورنر ہے۔ میرے آقا علیہ السلام نے ویکھیا ہر حالات دے اندر ساڑھے نہ زیادتیاں کرنے والا، ہر حالت دے اندر ساڑھے نل دشمنیاں کرنے والا یمن دا گورنر ہے۔ میرے آقا علیہ السلام نہ دشمنیاں رکھنے والا، میرے نبی نے فرمایا جتھے مل جائے انہوں قتل کر دیتا جائے، نہیں بلکہ آپ نے فرمایا انہوں پکڑ کے لیا ہونا قید کر لیا جائے۔ صحابہ نے تلواراں کڑ لیا، یمن دا گورنر انہوں گرفتار کرن واسطے صحابہ چل دے پینے، کیونکہ پتہ چلا ہے بندہ حج واسطے آ رہا ہے۔ میرے آقا علیہ السلام دا پیغام سن دے انسار صحابہ تیزی دے نال نکل گئے، انہوں پکڑ کے لے ہونا ہے یا گرفتار کر کے یا قتل کر کے لے ہونا ہے۔ آخر کرنا اس طرح ہویا، یہ چلدا آ رہا ہے، صحابہ نے لب لیا، انہوں پکڑ کے لے آندہ مسجد نبوی دے اندر تھم دے نال بندتا۔ مسلمان ویران توجہ فرمائی نہ ذرا، اپنی زندگی والغور کرتے میرے پیغمبر محمد دی زندگی والغور کر، صلی اللہ ہو کہہ دیو صلی اللہ ہو
सल्लल्लाहु अलैहि वसल्लम दी जिंदगी वल गौर करना जरा। मेरे आका अलैहिस्सलाम दा दुश्मन है, आपने ले आके सहाबा ने ले आके आप दे सामने खड़ा कर दिता। इस तरह पिछे बावां बनियां होइयां ने, रस्सियां दे नाल जकड़िया होया है। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने आ मस्जिद नबवी दे थम नाल इनू बन दिता जाए, थम नाल बन दिता। मेरे आका अलैहिस्सलाम शाम दा टाइम होया, मेरे नबी ने आन के पूछया दस समामा की हाल है, ते समामा गो कहन लगा सब नालों बुरा तेरा चेहरा है माशअल्लाह, सब नालों बुरा शहर मदीना शहर है। बड़ी सख्ती दे नाल बोलिया। मेरे आका अलैहिस्सलाम फरमांदे ने सहाबा जेड़ियां मेरियां जाती बकरियां ने उन्हां दा दुध चो के समामा नू पिलाया जाए। ए दुध पिलाया गया, समामा ने रज के दुध पीता। अगला दिन आया, मेरे आका दे सहाबा नमाज पढ़ते ने, मेरे पैगंबर पढ़ाते ने, समामा वेंदा जा रहा है। दूसरे दिन मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने पूछया समामा की हाल है? जवाब वो हुई, एक बंदा चौधरी होवे, दूसरा अमीर होवे, तीसरी आकड़ होवे, चौथा जना जवान होवे, ते फिर गुरूर ते आउंदा ही है ना। यमन दा गवर्नर जवान, दौलत पैसा, ते वैसे भी चौधरियां दे दिलां च आकड़ हुंदी है। अल्लाह सानू आजिज़ बनन दी तौफीक नसीब फरमाए। इथों मेरे भाइयों कुछ नहीं ले जाना। ओ फिरौन जिन्नू कदी सारी जिंदगी सिर नू दर्द भी नहीं होई, वो भी दुनिया ते हमेशा रहा। जिदे नौकर चाकर हजारां दी तादाद दे अंदर, आजिज़ बनो, आजिज़ बनो। मेरे आका अलैहिस्सलाम ने दूजे दिन पूछया, आंदा है मेरे कोलों चेहरा परे कर ला, माशअल्लाह सब तो बुरा चेहरा तेरा है। अस्तगफिरुल्लाह। मेरे आका ने एक बदला लिया, मेरे आका ने कोई सजा दी, मेरे पैगंबर ने कोई सहाबा ने हुक्म दिता भी इनू मारो। सहाबा ने आका किंज बोलदा, कितना बदतमीज है। मेरे नबी ने फरमाया मैनू बोलदा है, तुहानू ते नहीं कहंदा। तीसरा दिन फिर आया ते आका अलैहिस्सलातु वस्सलाम फिर पूछदे ने समामा तू चौधरी बंदा। तीसरा दिन होया मेरे कोल, समामा दस की हाल है? समामा आंदा है कत्ल कर देवेगा ते बदला लैन वाले बड़े ने, छड़ देवेगा ते तेरी नेकी जिंदगी पर याद रखांगा। पर गल तू भी बुरा, माज़अल्लाह तेरा मदीना भी बुरा। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने सहाबियों लब्बैक या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह के नबी जी हाजिर। मेरे नबी ने फरमाया रस्सियां खोल दियो, रस्सियां खोल दितियां। मेरे नबी ने फरमाया समामा 3 दिन मैं तेनू पुछदा रहा, उस सख्त तो सख्त मैनू जवाब देंदा रहा। समामा दस मेरे घर दे अंदर, मेरे मदीने दे अंदर, मेरे शहर दे अंदर, मेरी मस्जिद दे अंदर तेनू मेरे लो कोई तकलीफ ते नहीं आंदा नहीं आई। मेरे नबी ने फरमाया समामा सी कुछ नहीं कहना, जा तेनू मैं आजाद कीता है। समामा इथों निकलिया मस्जिद दे विचों, बाहर निकल के चलदा जा रहा है। थोड़ी देर गुजरी, थोड़ा जा सफर कीता, एक बाग दे अंदर बैठ गया। सोचिया ओ बंदिया तू किन्ने सख्त अल्फाज बोलदा रहा, तू की कुछ कहंदा रहा। उस नबी ने एक दफा भी तेनू चिड़किया भी, तेनू चिड़किया भी नहीं। वो चाहता तेनू मार मार के तेरा पोश लवा देंदा, वो चाहता तेनू सजावां देंदा, तू ओदा कैदी से। लेकिन उन्हें अपने घरों तेनू खाना खिलाया, अपना बिस्तर तेनू देंदा रहा, तेरे नाल अखलाक ते मुहब्बत प्यार ना गुफ्तगू करदा रहा। यार इंज लगदा है झूठा बंदा हो सकदा
یہ جھوٹا نہیں ہو سکدا تے اس طرح گل سوچدا سوچدا آندا میں پتہ تے کراں اللہ دے نبی مسجد دے اندر تشریف فرمانے اے واپس آیا واپس آ کے میرے نبی دے چہرے ول ویکھیا میرے آقا نے دے ول ویکھیا آپ فرماندے سماما میں تینوں آزاد کر دیتا سی پھر کی لینا آیا ہے آندا اللہ دے نبی جی ظاہری جسم نو آزاد کر دیتا پر میرے دل نو قید بنا لے آئے میرے نبی فرماندے سماما گل کیے آندہ اللہ دے نبی جی پہلے سماما بن اسال سی ہون منو جلدی کلمہ پڑھا لو صحابی رسول بنا لو نا سماما پڑھ دا شہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ سماما نے کلمہ پڑھے صحابی رسول بن گیا اللہ دے نبی نے فرمایا سماما تیری چودر تینوں مبارک گورنر تو ویسے ہی رہیں گا سماما اپنے علاقے اندر آ گیا مسلمان ویرہ توجہ فرمائی نہ ذرا اپنے اخلاق نو اچھا بنا لے اخلاق نو اچھا بنا لے قیامت والے دن نماز دا اتنا وزن نہیں ہونا جنہ اخلاق دا ہونا ہے قیامت والے دن روزے دا اتنا وزن نہیں ہونا جنہ اخلاق دا ہونا ہے قیامت والے دن صدقہ خیرات دا اتنا وزن نہیں ہونا جنہ اخلاق دا ہونا ہے ایک بندہ بد اخلاق ہے اللہ دے نبی نے فرمایا لوگ دے شر دی وجہ تو نو بلاندے نہیں کائنات دے اندر اس دنیا دے اندر سب تو برا چلدا پھردا اللہ نو بندہ او نظر آندا ہے جدے شر دی وجہ تو لوگ او دے نال گل نہیں کردے کئی بندے ہوندے نے نا یار اینو جے بلائے نے پٹھی گل کرنی ہے اینو الٹی جواب دینا ہے اینو بلاؤ ہی نا میرے آقا نے فرمایا کائنات اندر چلدا پھردا ہے رب دا مبغوض بندہ ہے رب نے اس بندے تے بہت غصہ ہوندا ہے ساڈیاں حالتاں جتے تک پہنچ گئی ہیں اللہ ہی حافظ ہے اسی تے ذرا جنی گل برداشت نہیں کر دے اللہ ساڑھے دلہ نو نرم فرما دے میرے آقا علیہ السلام دا صحابی چلا گیا تے میرے بھائیو یمن دے اندروں گندم آؤندی سی مکے وال غلہ آؤندہ سماما نے سوچیا مکے والے میرے پیغمبر دے دشمن نے انہا میرے نبی نو کڑ دیتا ہجرت تے مجبور کر دیتا سماما نے گلہ بند کر دیتا صحابی رسول سماما بن اسال کہو رضی اللہ تعالی نو گلہ بند کرتا ایک دانا نہیں دینا نبی دے دشمنانو ایک چیز نہیں دینی کچھ دن گزرے وقت گزردہ جا رہے ہیں تے مکے اندر قید سالیاں پہ گئیاں قید پہ گیا کھانو کچھ لبے نہ اناج بند گلہ بند تے مکے دی سرزمین ہونوی تسی کئیاں ساتھیاں نے دیکھئے خوشک پہاڑ اللہ زیارت نصیب فرمائے سکے پہاڑ کچھ نہیں ہوندہ پکھے مرن لگے نا تیرال کے کہندے نے مشورہ کریے ان کرنا کی چاہی دے کہندے گالے یا پتہ یہ چلے ہے سماما کلمہ پڑھ کے مسلمان بن گیا ہے تے اسی جا کے جے منترلہ کیتا تے انہیں گلہ پیجنا نہیں پیجنا ایک گل ہے ایک وڈیرا بابا سی بابیاں کو لو بیٹھیا کرو اچھا مشورہ مل جاندہ ہے اور قدر کریا کرو اللہ توفیق نصیب فرمائے تے کئی بابے بڑے زدل ہوندے نے گل من دے نہیں من دے بڑے زدی ہوندے نے بہرحال اللہ بزرگاں دی عزت کرن دی توفیق نصیب فرمائے کہنے لگا گالے یا 10 میں دینا کر تسی لگو کی کریے انج کرو 5-4 جنے رال کے جاؤ محمد دے کول صلی اللہ علیہ وسلم تے جا کے فرمائش کرو بھی پکھے مر گئے بیوی بچے فاقے تے فاقے تڑا یار جھڑا ہے انہیں گلہ بند کرتا ہے آرڈر جاری کر دیو سانو کوئی دانے گندم کوئی چیز پیج دے وے
تے وچوں 2-3 جنے آندے نے کس نک نال جاؤ گے؟ او جدے تے ظلم 13 سال کر دے رہے، زیادتیاں کر دے رہے، جنوں رب دے گھر چ تسی رہ نہیں دیتا، کی نک لے کے جاؤ گے؟ تے ایک بندہ وچوں بولیا، انہیں جواب دیتا ہے تے کافر سی، پر او دا جواب سونے دے پانی نہ لکھن دے قابل ہے۔ انہیں کہا پاویں تو کڑ دیتا ہے تسی، پاویں انہوں مجبور کر دیتا ہے، میں رب نو گواہ بنا کے کہنا جے تسی چلے گئے تے محمد تانوں کدی خالی نہیں موڑے گا صلی اللہ علیہ وسلم۔ انہیں کہا شرم بڑی ہوندی ہے، ناک بھی تے رکھنا ہے نا، یہ ناک نے تے بیڑا گرک کر دیتا ہے ساڈا۔ جیسی اپنی خوشیاں تے شیطان نو راضی نہ کیتا تے ناک رہندا تے پتہ ادن لگنا ہے جدن رب نے وڑ دینا وڑ کے، اکھاں بند ہون دی دے سب خوشیاں بھول جانی ہیں۔ اللہ آخرت دی تیاری دی توفیق نصیب فرمائے۔ کہندے انج کرو پھر کاغذ لو رکا لکھو۔ مکے دے چودھریاں نے رکا لکھیا، رکا لکھ کے بھیجیا آمینہ دے لال جناب محمد، کہہ دیو صلی اللہ علیہ وسلم نو رکا لکھیا، اے محمد بن عبداللہ، کیونکہ محمد الرسول اللہ مان دے نہیں سا۔ محمد بن عبداللہ گالیا تو مکے اندر 13 سال نبوت والے کڈے، اسی تیری ایک ایک آدانو جاننے آئے، تو بڑا رحیم تے بڑا کریم ہے، تو رحم کرنے والا، تیرا اخلاق بڑا اچھا ہے۔ میرے نبی دیاں صفتاں لکھ دے آخر لکھ دینے، اے تھے تیرے رشتہ دار نے، تائے چاچے رہن دینے، اسی تیرے رشتہ دار تیرے وال پیغام پیچھ رہے ہم، تیرا یار سماما چھیڑا ہے انہاں گلہ بند کر دیتا ہے، تے مکے اندر قید سالیاں تے پکھاں پہ گئی آنے، ذرا فرمائش کر دیو نا، تے اے او اجازت دے دیو، گلہ سانو پیج دے وے، اے رکا منہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم کو پہنچیا۔ اللہ دے نبی نو 13 سال والے سارے دکھ پو لگے، آپ دے ظلموں سے آتیاں اپنے سامنے نہیں رکھیاں، کیوں نہیں رکھیاں؟ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اللہ نے اعلیٰ اخلاق دے کے بیچے آئے نا۔ میرے آقا فوراً صحابی نو بلایا، آپ رکا لکھ دینے سمامہ بن اسال نو رضی اللہ تعالیٰ، کہہ دیو رضی اللہ تعالیٰ۔ آپ فرماندے نے رکا لکھیا، آپ فرماندے نے سمامہ منوں پتہ لگ گئے تو گندم روک دیتی ہے، تو گلہ روک دیتا ہے۔ سمامہ تیرے نبی دی عادت انج دی نہیں، جدوں میرا رکا ملے نا فوراً گلہ مکے وال پیچھنا، پامے او دشمن نے۔ سمامہ نو آپ کی فرماندے نے بتان دے پجاری نیڑے کعبے دے ڈیرے نے، سمامہ گل سن لینا، چٹھی لکھی رکا لکھیا، بتان دے پجاری نیڑے کعبے دے ڈیرے نے، پاویں نے چنگے ماڑے داد کے میرے نے، کال دے گلہ سمامہ پوکھ نے کہرے نے، اے نہیں عادت نیک ابرار دی۔ آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم دی چٹھی سمامہ بن اسال کل پہنچی نا۔ حضرت سمامہ نے ویکھیا، اللہ دے رسول نے اپنا طرف لکھائی، حضرت سمامہ چٹھی نو چوم دینے، اوہی سمامہ جڑا کہندا سی برا چہرہ ہے، آج پتہ لگا کادا پیغام آیا ہے، تے اوہی الفاظاں نو چوم دینے، اکھاں نہ لگان دینے۔ اللہ میں صدقے جاواں میرے نبی نے منو خط بھیجیا، اللہ میں قربان جاواں میرے نبی نے منو چٹھی بھیجی نا۔ سمامہ فوری طور تے چٹھی پڑھ دینے، کوئی ہلو حجت نہیں کی تھی، اسے ویلے غلہ لدا کے تے مکے والنو روانہ فرما دینے، نون والقلمی وما یسترون،
ما انتا بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم۔ اللہ ذوالجلال فرماندے نے سونیا میں اعلیٰ اخلاق دے کے دیتا ہے، آؤ مسلمان ویرو اپنے اخلاق نو چنگا کرو، نہ لڑائیاں چھڑ دو، غصہ چھڑ دو، کینہ چھڑ دو، حسد چھڑ دو، ہونا اوئے جو مالک نو منظور ہے۔ حسد کریاں کوئی بہتا ملدا، اپنی نیکیاں ضائع ہوندیاں نے، کسے نہ لڑیاں کو چدراہٹ مل دی، کسے نو حقیر سمجھیا عزت واد دی، اے میرے اللہ دے اختیار چ چیزاں نے۔ آؤ بھائیو کوئی زیادتی کر جے، ظلم کر جے، ایک سائیڈ تے میرے آقا علیہ السلام دے 13 سالاں دے اتے کیتے گئے ظلم نے، دوسری سائیڈ تے مڑا جا خط آیا میرے آقا نے کوئی بھی زیادتی یاد رکھی؟ آپ نے فرمایا کوئی گل نہیں، یہ کوئی کر لوے وعدہ کاٹا تے تسی بھی میرے بھائی کیا کرو، کوئی بات نہیں۔ اللہ عزت بڑھان دینے، اخلاق اچھا بناؤ، اچھی زبان او دی ایک کلی جان سی، او دی ایک میرے مصطفیٰ او دی ایک کلی جان سی، او دا دشمن سارا جہان سی، سچی گل تے مٹھی زبان سی، اس زبان بندے نو تباہ و برباد کر دیں دی، اللہ دی حفاظت کرن دی توفیق نصیب فرمائے۔ سچی گل تے مٹھی زبان سی، تائیوں پورے جگ تے چھا گیا۔ اللہ ذوالجلال دی قسمیں آج بھی تسی بہت سارے تواڈے زندگی دے ایسے معاملات تجربہ کر کے دیکھ لو، غصے نال جذبات ہون نال تواڈے معاملات خراب ہون گے، تسی اوہی چیز برداشت کر لو، صبر کر لو، برداشت کر لو، زیادتی تے صبر کر لو، اللہ او دا نعم البدل اچھا عطا فرمائے گا، تے پھر اے دنیا تے آخرت دے اندر اللہ اجر عظیم عطا فرمائے گا۔ میرے بھائیو اپنے اخلاق نو اچھا کرو۔ میرے آقا علیہ السلام دے سامنے سارے چودھری اسرا لین بنا کے نا جدو مکہ فتح ہویا، اللہ بیت اللہ دی زیارت نصیب فرما۔ جڑا نہیں بولدا انہوں اللہ پاویں نہ دکھا، جڑا بولدا ہے اللہ بیت اللہ دی زیارت نصیب فرما۔ میرے بھائیو سارے اسرا کھڑے نے تے جانا سکیاں نے بھی آج ایک بدلہ محمد لے لے گا صلی اللہ علیہ وسلم۔ اسی ہوئیاں جڑے انہاں نو گالیاں کر دے، مجنون کہیں دے، پاگل کہیں دے رہے ہیں، دیوانہ کہیں دے رہے ہیں، جنہاں دی 3 سال تک روٹی پانی بند کر کے رکھیا، جنہاں دے صحابیاں تے ظلم کیتا، کولیاں تے لٹایا، پتھر مارے، مکیوں ہی کڑ دیتا، تے آج انہوں غصہ تے بہت ہوئے گا۔ سارے اس طرح سامنے کھڑے نے، سارے بیت اللہ سام نظرہ نیویاں نے، تے میرے آقا کہندے نے او مکے والے ہو دسو میں توڑے نا کی سلوک کراں، دسو کی سلوک کراں۔ اللہ ذوالجلال دی قسم میں اللہ نے ایہو جا نبی بنایا ہی کوئی نہیں، دسو میں کی سلوک کراں۔ تے اگو آنے رحیم کریم انت رحیم انت کریم، اسی تانو رحم کرنے والا پایا ہے، اسی امید رکھنے ہیں تسی سانو معاف کر دیو گے، تسی کدی بھی بدلہ لیندے۔ 13 سال دے ظلم ایک جملے تے سنن تے بعد اللہ دے رسول نے فرمایا جے میرے تے اے امید تے توقع جاؤ میں تانو سارے نو اللہ دی رضا واسطے معاف فرما دینا وا۔ آئی میرے نبی دی سیرت کدی اپنا کے تے ویخ، کدی اپنا کے ویخ، اللہ عزتاں دوبالا کر دے گا۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک و آخر دعوانا ان الحمدللہ۔